جنج علی دی آئی بے شک سانو بابا جی فرما رہے کہ یہ جو ملنگ دی لوڑ ہے مولا دی لوڑ نہیں جنج علی دی آئی ویڑ نبی دے جنج علی دی آئی ویڑ نبی دے پڑھتا پیا مولا دی شادی بابا جی مہندی شاہ بابی ذرا میں پڑھتا پیا مولا دی شادی ایسا پترا دیا شادیاں کریے سردار صاحب بڑے بڑے دور تو آزادار آئے پترا دیا شادیاں کریے یا بھراواں دیا تو دور دور تو مہمان سدی دن تے پتر دی شادی دے اتے کوئی رسیا ہوئے نا ماوے سکا ماما ہوئے بسم اللہ کرا اچھا پڑھ کے کوئی شادی تے رسیا ہوئے نا تو میں تو سمجھتا ہوں پھر یزید ہی لگتا ہے تے میں مولا دی شادی تے شادی پڑھتا پیا جو کسی دا منہ بن گیا تے پھر سوج کے مرے جڑا مولا دی شادی تے خوش نہیں مولا دی شادی مولا دی شادی اللہ جبریل نے حکم دیتا ہے اج نہ کر بن کے حیدر دا کرے اجبارات اٹینڈے کل ذمہ داری شادی دی بس تیرے تے ڈیپینڈ خدمت وچ کچھ فرق آیا تکوں کر دے ساتھ پہنے جنج علی دی آئی ویڑ نبی دے جنج علی دی چادر نور
دی پائی ہوئے نبی دے جنج علی دی مولانا صاحب تو میں پھر ملنگن مولا دے 5000 روپے نیاز دیتی سبحان اللہ اچھی دسو ذرا حسین بانٹ رہے ہیں نجات لے جاؤ دین دی پہچان لے کے ٹر پے دین دی پہچان لے کے ٹر پے دین دی پہچان لے کے ٹر پے دین دی پہچان سور چکھنا دین دی پہچان لے کے پہنچ گئے مباہلہ پڑھ رہے ہیں 3 دن سرکار دے نالوں بحث دے رہے ہیں آخر فیصلہ آیا اپنے اپنے لے ہو بہت لمبا چوڑا سبجیکٹ ہے میں نیاز مولانا نتیجہ جانا دین دی پہچان لے کے ٹر پے دین دی پہچان لے کے ٹر پے دین دی پہچان لے کے ٹر پے ثانی سنی اس قصیدے دی پنجابی سمجھ آوے تا پھر بولنا ہے دین دی پہچان ایڈی وڈی ثانی پڑھن لگا سر نہیں ہلانا دین دی پہچان سنیے دین دی پہچان لے کے پہ حق نو حق منوال کیتے مصطفیٰ کنبائے عمران لے کے حیدری 3 دن بحث ہوندی رہی نہیں منے نیاز مولا آخر ہویا کیا توضیح نہیں تشریح نہیں شعر ملاحظہ کیوں بھئی آیتا پڑھ پڑھ نبی دسدار آیتا پڑھ پڑھ نبی دسدار جب نصارا تے اثر کچھ نہ ہویا جب نصارا تے اثر کچھ نہ ہویا پھر مباہلہ جتن کیتے یا نبی بول دے قرآن لے کے ٹر پے